بلند رکھو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، ود نعرہ حیدری۔ ایک بندے سوال کی تھا نبیوں دے سلطان کو لوں، مولا فرماؤ جبرائیل فرشتہ افضل ہے یا تواڈا بھرا علی افضل ہے؟ شیر مصطفیٰ تے جلال آیا، پاک نبی دی آواز پہ آندی ہے، سوال کریں دے تمہیں شرم نہیں آئی؟ یہ سوال تے نہیں کیتا تیرا بغض بولے ہے؟ اگر سوال کیتا ہی تغور نال سن، جیڑے موجود نہیں انہاں نو انج دس، جیڑا بندہ بھی میں مصطفیٰ دے فرمان دے تحت میرے بھراؤ علی نو من ونجے، وہ بندہ فرشتے تو افضل ہے، تو علی دا مقابلہ جبرائیل۔ ہاتھ بلند کر کے نعرہ حیدری۔ بیو مظہر العجائب تدھیر کے مرگ۔ اتنا ہی میں پڑھنا ہے جتنا میں پڑھ لیا، خطبہ نہیں پڑھیا، فضائل مکمل نہیں کیتا، جڑا پوری تے آندہ مقصد رومن ہوندہ ہے۔ کوشش کریں جو تیری اکھیں سیدہ دے چند کم آمن، تو سجیندہ بیٹھو اسے کتھے میں گناہگار دی اکھیں، کتھے زہرا دے نفیس پتر، خالق اکبر دی عزت دی قسم، یہ ایڈا عبرت اٹھائی حسین جو قانون بن گئے، جتھے حسین نو کوئی روے آنسو زمین تے نہیں آندہ بلکہ تطہیر علی چادر تے آندہ ہے۔ تُسا مومنین دی اکھیں دے آنسو کٹھے کر کے حسین دے زخمت اللہ کیا دیا جاگ علاج لئی ودیاں۔ الحمدللہ بابا، الحمدللہ بابا۔ بڑی سونی مجلس پہ پڑھ دائی میں تو پہلے میرا عزیز جتھے اس ممبر چھوڑے نا، سوچ کے قسم خدا دی کچھ ہو رہا ہیں، انہیں ممبر پاک دے دل بن گیا، جتھے اس ممبر چھوڑے ہے اتھاؤں ایک 70 دنوں دکھن دی سناوا۔ نبی پاک دا بڑا صحابی ہے، نام اس جابر بن عبداللہ انصاری، حدیث کی سادہ راوی ہے، حسین دی قبر دا پہلا مجاورے رونی دا میرے کہ نبی پاک دے دنیا تو ٹر ونجن تو بعد تے امت دی محمد دی دین مکان دے من تو بعد اے بڑا صحابی جابر رسول پاک دی قبر تے چاچا آکے رسول خدا دی قبر تے اے ان سجا ہاتھ رکھ کے رو رو کے بیٹھا دے، مولا نگری چنگی نہیں لگ دی جتھے بطول جھنکی دی رہی۔ الحمدللہ الحمدللہ الحمدللہ۔ مولا اس مدینے کی میں رہا جتھے تیرا علی مجبور ہے، مولا اوہ مدینہ جس ممبر تے بہ کے تو آتا میں نا میری دھی سچی ہے، مولا حالات بدل گئے اس ممبر تے لوگ بہ کے آدھن مسئلے تو بھول گئی ہے۔ مولا میں اس مدینہ نہیں رہندا، بھائیہ نے گل کر کے جابر نے چھوڑ دیتا مدینہ، جا کے یمن چ وسنا شروع کیتا، بدل گئیں روتی بھین تے بھیرا تو وطن چھوڑیا تا جابر یمن چے، بدھے ہوئے رام ترٹے تا جابر یمن چھے، سید کربلا پہنچے تا جابر یمن چھے، اوپر بھی اڈا محرم دنی زہرا دی وسدی جھوک لوٹی گئی، جابر یمن چھے۔ اللہ جاندہ ہی نے دہویں دی دیگر نو پتران بھتریجیاں سمیت کربلا دے ٹیبیں سن گیا ترائے دن دا تسا حسین تے پوائیاں نے بی بی زینب نو کڑیاں، یہ چپ جو کریاں کہنو کڑیاں پوائیاں نے بولو، اس بی بی نو کڑیاں پوائیاں نے جہندے بھیراوان نو پتہ کوئی نائی ساری بھین دا قد کتنا ہے، پوائیاں نے کڑیاں تا جابر یمن چھے، جتے بھیراوان نال نئے سمجھنا ہوتے بھر جائیاں نال پہنچ گئی، تا جابر یمن چھے، جیڑی بی بی پڑھیا نا قرآن، علی جیسا مشکل کشا امام لوگ کے دھی دا قرآن سنیا، وہ ابھی بھی شرابی نال بولیں دی رہی، جابر یمن چھے زندان او ملیا جندی چھت کوئی نہیں، جابر یمن چھے اوکھیاں تے بھامے سوکھیاں آخری نے بھگئیاں قیداں، تو چپ کر گئے کوئی سوکھیاں نہیں بیاں، اتنی اوکھی قیدہ ہی نہ علی دیاں دھیاں تے نوہاں دی، چاچا جنہ ولیاں نہ وطن تے نانے دی قبر تے رو رو کے بیٹھیا دیا، نانا تیری امت میں نو اتنا جگائے میری دید موک گئی ہے۔ الحمدللہ بابا، الحمدللہ بابا، الحمدللہ بابا۔ اللہ جاندہ ہی نہیں اوکھیاں تے بھامے سوکھیاں آخری نے بھگئیاں قیداں، اتھو ٹوریاں نہیں علی دیاں دھیاں تے نوہاں،
یمن بیٹھے جابر دے ذہن وچ خیال آیا ڈھیر سارا عرصہ گزر گیا ہے وینا نجف اشرف امیر المومنین دی قبر دا کرے نا سلام رومنی تو میرے دیکھیں علی دیاں دیاں تے نو ٹوریاں نشان بچوں جابر ٹوریے یمن جو 130 سالہ دا بڑھڑا صحابی رسول دا نجف پہنچ کے امیر المومنین دی قبر دا انج پہلا چکر واللئی تے بنی اسد لوگ گندے آئے او صحابی رسول دا تو وسداری ہیں زینب اجڑ گئی ہے ہی کو سوال کی دے تو سمجھو آدھے اجڑ گئی ہے عباس کے تھائی بھین دے بھیرا دے چپکا کے غازی نو زہرا دے چند ماریا گیا کوئی قبر دے نشان دا پتا چھٹا صاحب بھر کیا دے نہیں ہو ارمانے سانو قبر دے نشان دے علم نہیں تو چپ کر گئی ہیں جیڑا بندہ کدی نہیں رونا جنہیں لاکھیں نا قبر دے نشان دے علم نہیں بڑھڑے جابر آسمان آلے پاسے نٹھے چھٹا صاحب بھر کیا دے پالنے والا بے نیاز جو ہوئے ہوں زینب دا ویر گم نام تناہی علی دی قبر دے سجاد رکھ دے اچھا مولا اجازت کیڑے وینا کربلا اکھی نال ونج وینا جیڑا سیدہ دی جھولی اچھ کھیڑ دا آئی اج قبر اچھ کی میں ستا بھی ہے اللہ جان دا انہیں 130 سالان دا بڑھڑا صحابی رسول دا ٹر بھی آئی اس رنگ نال ٹورے آئی اس مرفت نال ٹورے آئی نجف تو کربلا جو آج کروڑاں دی تعداد لوگ اسے دی سنت دے ٹور دیں اللہ جاندہ انہیں ٹوریا نا چاند قدم چاہوے یا وات رک بنیا اتبا نامی غلام نہ لے وہ کیا کیا سمجھ نہیں آدھی ٹورنا ہے وات رونا ہے رک بنا ہے چھٹا سا بھر کے آدھے میں مرد ہو کے تھک بیاں پتہ نہیں ہوں مستور ہو کے گینے ٹور دے الحمدللہ بابا الحمدللہ بابا جنہوں مندر شرم آدھے بندہ ماتم نہ کرے سی اللہ جاندہ انہیں پہنچ گیا جابر کربلاؤ دریائے فرات کی تس غسل اتبا نامی غلام نہ لے جو جوتی سامنے رکھی آدھے جوتی چال ہے اس نگر یہ جوتی نہیں پامنی مت میرے قدم اتھے آمیں جتے بی بی زینب کھلوتی رہی ہوئے اچھا جابر دے پہنچن تو پہلے نا چاچا جابر دے پہنچن تو پہلے حسین دی قبر آز آئی حسین دی قبر دا کسی نو نہیں پتا جی میں چندر سا امیر المومنین دی قبر آز رہی جی میں آج تک محمد دی دھی دی قبر آز ہے ایک بندے سوال کی دا تیرے 6 میں امام کو ہے مولا تو اڈی ڈاڈی جدہ دی قبر اکھاں واسپیاں معصوم دیاں فرمائند المومن تتا پتا لکسی جنہ سادے بار میں دو ہوتی ظہور قبر دے سران دیا کہ اکسی قبر تو بہر آکے دس کون جھنگیں داری گئی الحمدللہ بابا الحمدللہ بابا انہیں جابر دے پہنچن تو پہلے حسین دی قبر آز آئی اللہ جان دے انہیں اکھاں پہیاں وستیاں آنسو زمین دی زینت پہ بندن آئے بین الحرمین دے آدھج بین الحرمین و جگن وادن اے اس پاسے حسین دی قبر اے اس پاسے عباس دی قبر آدھالے مقام نوادنی اسے نوادنی بین الحرمین اے بین الحرمین ہی پہنچیا بار غزنفر چاند میرے ذاکر بھیرا پڑھ دن جو جابر پوچھنا شروع کیتا کتھے سوتوں ہیں تلبدہ نہیں نہ بھائی نہ سادہ عقیدہ نہیں سادہ عقیدہ جو اس دور دا کلندر نہیں بول سکدا اس دور دا شمس نہیں بول سکدا اے کیویں ہوئے جیڑا حسین نو چاہ کے کھڑاوے محمد دیاں جتیاں صاف کرے حسین دی قبر تو بھول ونجے میں مندہ ہی نہیں اے ہو ہی نہیں سکتا جنہ پہنچیا نا بین الحرمین دیات دے اچانک سجے پاسو محمد دی خوشبو شروع ہوئی کھبے پاسو علی دی خوشبو شروع ہوئی جابر نے پوچھنا شروع کی تا سمجھ نہیں آتی زہرا دا چان محمد دی خوشبو تے ٹرنا ہے یا علی دی خوشبو تے ٹرنا ہے حسین دی قبر ہلی ہولے جی آواز پیان دی نانا میرا سلام کرنا چاہنا ہے محمد دی خوشبو تے ٹردا اگر عباس کا سلام کرنا چاہنا ہے علی دی خوشبو تے ٹردا میں جرو نہیں تا میں ڈوڑے کے حسین دی قبر تے آ کے حسین دی قبر نگل نہ لا کے رو رو کے بیٹا پوچھ دے واقعی ساچے تھی منتا کریں دی رہی ہے شبر خنجر چلے الحمدللہ بابا الحمدللہ بابا واقعی سچے دی منتا کریں دی رہی ہے شمر خنجر چلیں دی رہی ہے اکبر دے بابے دی قبر ہل گئی ہولے جی آواز پیان دی نانا تھوڑا سونا ہی ہے لوگ اس تو زیادہ جڑے دھیاں رکھ دے ہو سرچہ میں سیدہ لے پاسے ویک جڑا بندہ کدی نہیں رونا دے مجلس حسین چوئنہ میری آنکھ وضو نہیں کریں دا اگر میں جملہ لیا سمجھا میرے پڑھنے فرق نہ ہویا تیری اکھی دا وضو ہو ویسی شبیر دی آواز پیان دی نانا تھوڑا سونا ہی ہے اکبر دا بابا دی منت تو کوئی وڈی گل ہوں دیئے شبیر دی قبر ہلی ہول جی آواز پیان دیئے کیا دساوا میرے پتر دی جگیر جو میری دھی ناج لوٹا کے ڈور گئی الحمدللہ بابا الحمدللہ بابا اللہ جان دا انہیں میں نوکرہ میرے پتر دی جگیر
میری دھی ڈاج لٹا کے ٹر گئی ہے، اللہ جان دے نے بہ نہیں سکیا، زہرا دا چن تو موقع دا گواہیں، تیری ماں وین کریں دی آئی، میں تو برداشت نہ نو دے، تیرا وین میرے جگر تو پار، میں بہ نہیں سکتا، میں نے اجازت پوری ذمہ داری نال گل پیا کرے نا۔ اکبر دے بابے نے کوئی سوال نہیں کیتا، تھوڑی دیر واسطے کیوں آئے ہیں، جلدی تیاری کیوں کیتی ہے، ہن کن منجنائی؟ اللہ جان دے نے اٹھیا جابر، تمہید ختم دے پہلی 70 مسائب دی پیا پڑھنا، ہن جھولیاں پھیلا بے، آکھ جانے تے تھکیاں سیازادیاں جانے، آئے ہی بین الحرمین دے آتج، بھجن عباس دی قبر ہلی، او صحابی رسول نا میرے نال کیوں ناراض ہیں، میں تو کیوں نہیں آندہ، چھٹا سا بھر گیا تھا گل ناراضگی دی نہیں ارمان دیئے، وے دھریوں کڑیاں پہندی رہی۔ الحمدللہ الحمدللہ الحمدللہ، وے دھریوں تے کڑیاں پہندی رہی، جے سچ پوچھنا میں نے بہن تے بھیرا دی چپ کھا گئی۔ اللہ جان دے نے آئے عباس دی قبر تھے، کافی دیر غازی دی قبر تے بہمن تو بعد منگی ایسی اجازت، اچھا فضل دا بابا میرا سلام ہوئی، میں ٹریا میں عباس دی قبر ہلی، نانا کن ویسے ہیں، کوئی وسن دے رہ گئے ہیں، آلیہ جنگلے ودی رول دی ہوئے میں وطن تے وساں، پہلے پتہ کوئی نہیں، جنگلان دا رخ کرے سا، محمد رو دیاں دھیاں دے اجڑن دی مکان دے سا، عباس دی قبر ہلی، نانا تیری منت کرے نا تو اتھائیں ٹک پو، تیری مینو ہے ضرورت، جابر دے بدن اچھ کپ کپی پیدا ہوئی، تھائیں ایڈے وڈے سردار مو، میں حقیر دی ضرورت، عباس دی آواز پہیاں دی نانا اے کربلا لی نگری، اللہ دی کائنات دی واحد نگری ہے، جیسے علی دے پتران دائی خون ہے، دھیاں دائی خون ہے، لوگ سواریاں گزریں دن حسین دی قبر تو، میں قبر چھونا بے چین، تیری منت کرے نا اتھائی ٹک پو، تو بڑا من حسین دی قبر دا پہلا مجاور، جدہ کوئی آوے نا ظاہر، تو کرے قبر دی نشان دئی، او کرے سن زیارت، محمد دی دھی انہاں دے حق کے کرے سی دعا، اگر کوئی ایسا نگریے جاوے بھوکا، کھواں میں کھانا، کوئی آوے تسا، پیواں میں پانی، بس ایو ذہن اچھروے کوئی بھی اپنی سواریاں تے سوار ہو کے، نیاز حسین میں سیدہ لے پاسے ویکھیں، کوئی بھی سواریاں تے سوار ہو کے، اس نگری چو نہ گزرے، اے عام نگری رہی، اے بن گیا محلہ، بلکہ جنہ کوئی آوے نا مسافر 9 میل دا مارے واللہ رو نہیں تا میرے دیکھیں، عباس دی قبر ہلی، ہولے جئی آواز پیاں دی نانا، اے ہر نو قانون سناویں، مگر خیال کریں بیتالی محمل لے کے سجاد کی ای شام، جدہ سجاد واپس مللا، سجاد نو آکے چاچا بیاد آئی زینب دا محمل میری قبر تے آ بہا، بے قبر تو بہرا کے سین دا کرے سا استقبال، الحمدللہ بابا 19 سفر دوپہران دا ٹائم، حسین دی قبر دا مجاور مقرر ہوئے جابر، اوپر بھی 20 سفر دا نہیں، 20 سفر دا دین دوپہران تے آیا، جابر کہوے کہ کربلا دے بننے تے ترائے محمل، اس تو بڑے کیڑے مسائب ہوندن، ترائے محمل، محملن دے پھٹے ہوئے پردے، مہاری ہو جن دی کمر جھکی ہوئی، اے متھے تے یاد رکھے نا، اے غور نال ویکھن تو بعد چھڑا سا بھر کے آدھے او نہیں، او بیتالی اے ترائے، او کڑیل جوان ہے بڑھڑا، وینا سرداران دا حکم سننا، اے 2 آسیاں دے سارے تے بڑھڑے جابر نے ٹورنا شروع کی، جیڑا بندہ ہون تک نہیں رو سکیا، تیرے تے سوال ہے جابر دی کتنی عمر آئی؟ بولو یاد 130 سال، سجاد دی کتنی عمر آئی؟ 24 سالان دا کڑیل جوان، اس تو وڈا مسئلہ میری ذاکری ہے ہی کوئی نہ، 130 سالان دا بڑھڑا صحابی رسول دا، حسین دے 24 سالان دے جوان پتر دروے کیا دے ضعیف میرا سلام ہو، سجاد کمر صدی کر کے آدھا ہے نانا میرا ہی سلام ہو، تیری تے میری عمر تقریباً برابر، سمجھ نہیں آدھی نانا کیوں صدے نہ ہے، نانا عمرہ نال رشتے بدل نہیں میں دے، جابر نے گل شروع کی تھی، او مسافر اگر ہے نا زیارتی اٹھ بہا، اپنے پردے دارن لہا، میں ٹورنا اگوں تساں ٹورو میرے پچھوں، میں کرے نہ قبران دی نشان دئی، آج ہے غریب دا چہلم، تیرے پردے دار لازہ انہوں رو لمن جاندے رومن علی شام ٹور گئے،
اجر عام نہیں اجرت امت دی ستائی ہوئی محمد دی کلی دی دعا کرے سی اگلی گل جابر نے کی تھی اگر ہیں بھوکا تک کھانا کھوائے نہ جڑا بندہ ہون تک نہیں روس گیا اگلی گل جابر نے کی تھی اگر ہیں تسا تا پانی پیوائے نا کمر سیدھی کر کے آدھا ہے نا اس نگری دے رواج بدل گئے سال پہلے گزریاں تا پانی کوئی نہیں دا الحمدللہ بابا اگلی گل جابر نے کی تھی اگر ہیں مسافر تا 9 میل دا واللہ مار اے واللہ مارن دا کہیا کہ بولو دسو کہیا کہ حسین دی قبر دے مجاور کہنو آکیس حسین دی پگ دے مالک نو کیا کیس اگر ہے مسافر تا 9 میل دا واللہ مار اوکھی کمر سیدھی کر کے نا سجا دی آواز بیان دی نانا کریمان دا منن اللہ معلوم ہونے حکم دا سنائی ہے ذرا غور نال ویکھنا میرا چہرہ تے دس متنو کی ہو جی معلوم ہونا کافی دیر غور نال ویکھن تو بعد ٹھڈا سا بھر کے آدھا ڈاٹا تھک ہویا معلوم بھی ہونا ہے سجا دی آواز بیان دی نانا آپ انصاف کر جس پور دے مردے دے تھکے ہوئے ہوئے انہاں دی مستوران دی کیڑی حالت الحمدللہ بابا الحمدللہ بابا الحمدللہ بابا سونا رو بیٹھا میں بہت مہنگی ادا کہنا حقیقت دا گر یہی کو جو ہے مولا تیریاں جائیاں دے پردے سلامت رکھے اللہ جان دے انہیں سجاد دی آواز بیان دی ہے نا اے واللہ مارن دا حکم تیرا ہے 5 منٹ دی بقایا مجلس اے واللہ مارن دا حکم تیرا ہے آدھے اللہ ماناک میری کے جورت اس نگری اج حکم چلاما اگلی گل جابر کر کے آدھے کہن دی کیا جورت اس نگری جو حکم چلاوے اس نگری دے سردار اندہ حکم ہے کون ہے اس نگری دے سردار بسم اللہ الرحمن الرحیم حسین ابن علی نانا حکم حسین دے نانا وہ تو کہنو کچھ نہیں آدھا سجادی آواز آندھی ہے سچا کہیو کہنو کو جا کے آئے رلیا اے حسین دا حکم نہیں تا کہن دا حکم ہے حسین دی فوج دا جرنیل ہے اس وراثت میں دا نوکر نام عباس ابن علی غازی دا نام ہے تو چپ کر گئے جی میں پہلے محمد بیٹھی آئی نا علی دی دی ڈھا مار کے آدھی ہے وہ مہاری نواغ میرے محمد دے تلے آدھے سے کہن دا حکم ہے محمد دے تلے آگے آدھے بی بی عباس ابن علی دا حکم ہے واتناس کہن دا حکم ہے 9 دفعہ میں نے سینڈ پوچھی آتے 9 دفعہ جابر نسیا آلیہ دی آواز بیان دیئے جے حکم عباس دے میں نہیں لاندی پیچھا ہٹ کے آدھے نہیں جو لاندی ہے کوئی زینب ہے الحمدللہ بابا الحمدللہ بابا الحمدللہ بابا میں نو کرا نہیں جو لاندی ہے کوئی علی دی دیئے نہیں جو لاندی ہے کوئی زہرا دی چادر دیوار سہے آخری جملہ سجاد دی آواز بیان دیئے نانا نانا میرے تھکے ہوئے پردے دار اس نگری اچ ڈھیر نہ روا جی میں اپنے سردار دا کے دیتا ہی نہ پیغام انجھا لگا میں سردار دو واپس ان واقعے کو بہت دور دا مسافر ہے جڑا منت کر کے پیادہ میرے تھکے ہوئے پردے دار اس نگری اچ نہ ڈرا آج سوار ہو کے گزرن دے اساں تواری نگری کوئی نیتا بنائے سجاد دا پیغام لے کے جابر ٹورے یا باس دی قبر آلے پاسے چاچا بزرگ ذاکرین پڑھتے ہوں دے انمار غزن فرجی میں 3 جیم محملچ بیٹھیاں نا عباس دیاں بھڑیں جیاں اکھی نہیں کوئی سامن دے بدلن یا علی حسین دے روڑ آلیاں بچیاں دی آواز آندھی وے مہاری اٹھ بہا سلانی ہے اے لاوین نہ لاوین سردار دی اولاد ہے سنوکر دیاں دیاں آلیہ دی آواز پیان دیئے میڈیاں دیاں میں کیوں نہ ٹھلا سا کیوں نہ ٹھوسا میرے برادہ پہلا حکم اللہ جان دائی نے مہینے پردرانا اٹھ بے گئے پردادار اللہ آلیہ دی آواز پیان دیئے سنو میڈا ماری بچنا اس نگریے چینج ٹور جی میں شام ٹور دے رہے پھوپی اممہ میں کی میں ٹورا تو باکر دا سارا لے میں اممہ فضا دی کار دا اولا لے الحمدللہ بابا سجاد دی آواز بیان دیئے ہیں پھوپی اممہ پہلے کڑے بھرا دے روزے تے وجڑی آلیہ دی آواز بیان دیئے پہلے ہوں دی قبر تے لائے وانجے نو ٹورونی سکھاوا میں نو آدھے جو ٹور دیئے کہ تو دا قانون ٹورونی میں سکھاوا آج میں نو آدھے
جو ٹر دیا الحمدللہ بابا الحمدللہ بابا اللہ جان دائی نے ٹر پئی علی دی آواز دی قبر تے آئی غازی دی قبر دور آئی باندھی باندھی مٹی تے بہ گئی ہے تے رو رو کے پیا دی اٹھی قبر وچوں بن بازو دے تے تیرے شہر جزائل با گئی او کو پیدل ٹرن دا حکم نہیں دئی جے کو موت قبر دی کھا الحمدللہ بابا الحمدللہ بابا نویر اٹھے وچوں قبران دے تے کربل دی بدل فضا گئی ممنون نصارے ویر تیڑے تیڑی ہے چادر رہا سونا رو بیٹھا ہے مولا تیریاں جائیاں دے پردے سلامت رکھے رو رو کے بیٹھی آدھی غازی قبر تو بیرا ویک میں اجڑ کے واللہ غازی میرے آلے پاسے ویک پھرا ٹھارا ہے ناج پھرا موئی ودی سلیلی اکبر دے پالن آلی مائے ماج پترہ موئی ودی سلیلی غازی قبر تو بیرا میں تینو ڈک سڑا جس جا تو پئی گزر دیوں کہ بین آلوں دا پھرا بیٹھو ہوئے پھرا لکاوڑ لگ ہوئے دی آدھی بچاوا لگ کوئی لگی میں دی غازی ہن میں تھک پئیاں نانے دے روزے دی بڑی یاد آئی سورا واسطے روح منگ دائے اما دی قبر دی یاد آئی غازی جیڑا بندہ کدی نہیں رونا نا نیاز حسین میں سید آلے پاسے ویک میرا وہین سن وہ کنے پیا وہین ہے بھائی میرے آلے پاسے ویک میں صاحب کھڑا پڑھنا اللہ جان دائی نے رو رو کے پیا دی سن غازی جنہ اس نگری جو گئی آئے باغی پہ سدین دے آئے کوئی مظلوم سدین دائی کوئی اللہ راسی سدین دائی واپس ولیاں ایک گال دی بڑی خوشی محسوس ہوئی واپس ولیاں بادشاہ پہ سدین دے ہو ایڈے وڈے بادشاہ بن گئے ہو تواڈے حکم پہ چل دیں تواڈے حکم دیو بھی ٹر کے آندے جڑے کال تُسا ٹرن سی کہہ دے رہے وہ بھی ٹر دے آندے جنہ دے کال پر دے بڑھے دے آوے غازی ویک مینوں سڈڑا لریا الحمدللہ بابا الحمدللہ بابا رو رو کے پیا دیا غازی سن غازی کوشش کرے ساں بات جلدی توڑے سلام تے آمہ کیوں جو میرا اصلی وطن جو شام ہے ہون تھک پئیاں حسین دیاں تو امن تا میرے کو ہوئے جیڑیاں ولامن دی خاطر توری نگری اچ آ گئیاں اللہ جان دائی نے اٹھی علی دی جیڑا بندہ کدے نہیں رونا ٹر پئی حسین دی قبر تے آئی ہے حسین دی قبر نال باندھی باندھی بہ گئی ہے حقل ماری ہے سجاد میرے قریبا پاکر میرا لال تو بھی قریبا سجاد بچڑا ہاتھ بدا پاکر میرا لال تو بھی ہاتھ بدا سجاد پاکر دا ہاتھ پکڑ کے شبیر دی قبر درگ آدھی قبر تو بہرا اپنی امان سبھا